میں سمجھدا اللہ والے دا فائدے جیڑی نگاہ تھی دی ویسی بیان اوے تھی دا امام الانبیاء دے پاک غلام و توجہ نال سماعت فرماؤ نسبت قرآن کی ہوں جی شان والی نسبت قرآن کی ہوں جا مقام والا اللہ اکبر قربان جاوا اکھو جناب والا جنگل بیابان صحرا دالا کئے اللہ اکبر شراب دے نشے دے اندر دھت ایک انسان لڑکھڑاں دا ٹردا شام دا ٹائم ہویا ہے سامنے کیا دے دے ایکیوں جا کاغذ دا ٹکڑا نظر آیا ہے جڑے کاغذ دے ٹکڑے دے تے لکھیا ہویا ہے بسم اللہ امام الانبیاء دے پاک غلام و شراب دے نشے دے اندر او دھت جوان ججھولے کاغذ دے اتے بسم اللہ الرحمن الرحیم دا جملہ ڈٹھے سے دل چ خیال آیا ہے ایہو رب جڑا میڈا بھی پیدا کرن والے ساری کائنات دے پیدا کرن والے اون دا نام نامی اسم گرامی لکھیا ہویا ہے رب کعبہ دی قسم مالک رب العالمین دا نام بسم اللہ الرحمن الرحیم لکھیا ہویا چاہتا ہے او مالک دا نام جندی عظمت جندہ شان فرمائے او اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادت هو الرحمن قربان جوان توجہ نال سنو جے ویلے او شرابی جوان نے اللہ اکبر کاغذ تے لکھیا ہویا بسم اللہ الرحمن الرحیم دا ٹکڑا چاہتے وہ چا کراہی شراب دے نشے دے اندر تھد اپنے گھر دی طرف روانہ ہو جائے رب کعبہ دی قسم جے ویلے گھر چ گیا ہے دل وچ خیال ہی رب دے پاک کلام دے حصے کو فرمایا سفیل تے رکھا روشن دان دے اندر رکھا کہیں بکسے دے اندر رکھا یا اپنے سینے تے جیب دے نال رکھا اجاں دل چیو ادب دا خیال ہے اللہ اکبر حضرت ذوالنون مصری قربان جاوا اپنے معبد خانے دے اندر اللہ اکبر عبادت فرما کے آپ جو محو آرام ہوان لگن خواب دے اندر حکم ہویا ذوالنون مصری وان کے میرے بندے کو پیغام دے میں رب دا سلام دے میں اندو تے راضی ہو گیا دنیا بھی اندی عزت والی بنا چھوڑیے آخرت بھی اندی عزت والی بنا چھوڑیے حضرت ذوالنون مصری فرمے دن میرے خواب دا معاملہ میں بیدار تھیا محو تفکر ہو کر ہی سوچن پہ گیا یہ تے خواب دا معاملہ ہو سکتے کوئی میرا وہمہ ہوئے ہو سکتے میرا کوئی وہمہ تے وسوسہ ہوئے آفر میں دن بلا جو ستا ول دوجھی دفعہ حکم ہویا ول آرام فرما کے ول وضو فرما کے ول تریجھی دفعہ جنہیں ویلے آرام کرن لگا ول ہوا حاطف غیبی کنو آواز یہ ذوالنون مصری ون ساڑے بندے پشارے حافی کو آکھ اساں تیرے تے راضی ہو گئے ہیں اساں تیری دنیا آخرت عزت والی بنا چھوڑیے رب کعبہ دی قسم حضرت ذوالنون مصری نے جڑا پشر حافی جوان دا نام سنی ہے فارغ خیال آیا ہے وہ ربا تیری قدرت تو مالک الملک رب تیری شان تے تیرا مقام فرما تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ اکبر
دامن وقت گنجائش نہیں بالکل ہن میں اپنی تقریر دے بالکل آخری کلمات عرض کرنا چاہتا دامن وقت گنجائش نہیں حضرت ذوالنون مصری روان جاواں بشار حافی جڑا شراب دے نشے دھوتا صرف بسم اللہ الرحمن الرحیم دی قدر کی دیئے سی اللہ رب العالمین نے ولایت عطا فرما کے دارین دی عزت عطا فرمائیے میں دعوت فکر دے کے محبت نال پوچھنا چاہتا محبت دا جملہ جناب دی سماعت دی نظر کرنا چاہتا او یارو جڑا صرف بسم اللہ الرحمن الرحیم دی عزت کرے ان دی خاطر تے ذوالنون مصری ٹر کے آوے رب دا سلام تے پیغام پہنچاوے او یارو جڑا بسم اللہ دی عزت کرے ان دا تے اے شان ہے کہ جڑا رب دے پورے قرآن دی عزت کرے ان دا کیا مقام ہو سی ول کیا کہنا انہاں لوگاں دا جڑے صرف قرآن دی عزت کرنے والے نہیں بلکہ الحمدللہ کے والناس تک پورے دا پورا قرآن انہاں دے سینے دے اندر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری مولانا حق رسالت قرآن خزانہ محمد دا ہاں ٹھرے دا اچھی آواز میں ہاں چشتی بندہ تقریر میں ذوق علی کریں دا رہا اچھی آواز نال قرآن خزانہ محمد دا جنہ ہاں ٹھرے دا نبی سیدہ نام ضرور چنے کیونکہ آقا فرمیدن جڑا بندہ میرا نام نامی اسم گرامی سن کراہی درود و سلام بھی پڑھے تے میرا نام چنے چا حضور فرمیدن واجبت لہو شفاعتی اون بندے دی خاطر میں مصطفیٰ دی شفاعت واجب تھی ویندی ہے ملا علی قاری فرمیدے اگر کہیں بندے کو حدیث مصطفیٰ اگر سمجھ نہ آوے محبت دے جملے پیا کریں نا فرمایا اتنا اندے کیتے صدیق اکبر دا عمل کافی ہے اور سارے بیان کریں دے فرمایا نبی دا نا چمسو فرمایا نہ بندہ اندھا تھی سی نہ کانا تھی سی سجاگا عقیدہ ہو سی تے اکھ دا نور نصیب قرآن خزانہ اللہ اچھا کچھ نہیں قرآن